امی عائشہ فرماندی نے لوگو اگر عورت نو پتہ چل جائے اندے خاوند دا مرتبہ کیا ہے خاوند دا مقام کیا ہے عورت اپنی گلاں دے نال رخساراں دے نال حضرات روایت بڑی کمال درجے دی اس روایت نے حضرات میرا کلیجہ ہلا کے رکھ دیتا نی بیبیو بہنوں تساں بھی سنو عورت نو اگر پتہ چل جائے خاوند دا مرتبہ کیے مقام کیے امام کائنات فرماندے نے اے عورت اپنی گلاں دے نال رخساراں دے نال خاوند دے پیر تے مٹی تے گرد و غبار صاف کرے حق پھر بھی ادا نہیں ہوندا تر دیاں ماتین مت دیندی نیک ماں باپ اچھے ماں باپ کرو تر دیاں ماتین مت دیندی تیے میری اس گل دا خیال رکھی جتھے تیرا خاوند پیر رکھے اس جگہ تے تیے تو سر دے بال رکھی کرو تر دیاں ماں تین مت دیندی شکر کری تو ہر حال اندر نالے اپنا آپ سنبھال رکھی کرو تر دیاں ماں تین مت دیندی نیک ماں باپ انج بیٹیاں دی تربیت کر کے توڑ دینے حضرات میں گزارش کر رہے ہیں اے جدو خاوند نال بدتمیزی زبان درازی کر دی ہے آسمان تے رب ناراض ملائکہ لعنت کر دینے اور دوسری روایت آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرما دینے لوگوں جو عورت خاوند نال بدتمیزیاں کر دی زبان درازی کر دیے زمین تے خاوند ناراض ہو جاندہ ہے پریشان ہو جاندہ ہے دیاں نافرمانیاں دی وجہ دے نال آمینہ دے لال نے فرمایا آسمان تو جنت دیاں حوراں منظر بین دیاں نے جنت دیاں حوراں منظر بے کے آندیاں نے بی بی ایڈ چاہتی مار کے آندیاں نے بی بی اللہ پاک کل ڈر جا اللہ کل ڈر جا اے جس خاوندی تو نافرمانی تے گستاخی کر رہی ہے اے کل چھوڑ کے تین دنیا چھوڑ کے ان قریب جنت اندر ساڈا خاوند بنن والا ہے خاوند بنن والا ہے اے گل ہوراں کہندیاں نے آمینہ دے لال نے فرمایا جڑی عورت خاوند دی نافرمان ہے ایندے تے رب ناراض ہو جاندا ہے جڑی عورت خاوند دی نافرمان ہے حضرات ایندے تے فرشتیاں دی لعنت ہے جڑی عورت خاوند دی نافرمان ہے انہاں واسطے ہوراں بددعاواں کردیاں نے آمینہ دے لال نے حضرات عبرت ناک انجام دسے ہے نہیں سمجھے ادھر میری طرف دیکھو امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے نبی پاک نے فرمایا امی عائشہ راوی حدیث دی راوی ہے امی عائشہ فرماندی نے لوگو اگر عورت نو پتہ چل جائے اندے خاوند دا مرتبہ کیا ہے خاوند دا مقام کیا ہے عورت اپنی گلاں دے نال رخساراں دے نال حضرات روایت بڑی کمال درجے دی اس روایت نے حضرات میرا کلیجہ ہلا کے رکھ دیتا نی بیبیو بہنوں تساں بھی سنو عورت نو اگر پتہ چل جائے خاوند دا مرتبہ کیے مقام کیے امام کائنات فرماندے نے اے عورت اپنی گلاں دے نال رخساراں دے نال خاوند دے پیر تے مٹی تے گرد و غبار صاف کرے حق پھر بھی ادا نہیں ہوندا ہائے میرے اللہ دوجی روایت آقا فرماندے نے عورت اگر غیر اللہ نو سجدہ جائز ہوندا آقا فرماندے میں بیویاں نو میں عورتاں نو حکم دیندا بیبیو اپنے
خاوند نو سجدہ کرو، لیکن اللہ تو علاوہ سجدہ جائز ہی نہیں، جے جائز ہوندا عورت اپنے خاوند نو کر دی، پاویں لنگڑا ہے، پاویں لولا ہے، پاویں بیمار ہے، پاویں کمزور ہے، پاویں کالا ہے، پاویں گورا ہے، پاویں غریب ہے، پاویں ماڑا ہے تے خاوندی نے زمین تے خاوند راضی، آسمان تے رب راضی، زمین تے خاوند ناراض، آسمان تے رب ناراض۔ حضرات آمینہ دے لال نے فرمایا خاوندی غیر موجودگی اندر کرے بلانا اے خاوندی نافرمانی ہے۔ خاوندے تے بیوی دے جڑے معاملات نے او راز فحش کرنا، عورت اپنی سہیلیاں نو اپنے خاوند دا کردار دسے، رات گزارے لمحات دا تذکرہ کرے، ایتھے رات گزر دی پہلی رات تے دوجی رات بیبیاں سہیلی نو پوچھ دیا نے دسنی رات کے میں گزری، آمینہ دے لال نے انج دیاں تے لعنت کیتی ہے۔ آقا فرماندے نے حیا کرو، شرم کرو، حیا جڑا لوکو اے ایمان جنت نو لا کے جائے گا، بے حیائی خاوند راز نو فاش کرنا اے بے حیائی ہے، بے حیائی ظلم ہے، ظلم جہنم نو لے کے جائے گا۔ آقا فرماندے نے بھی نافرمانی اے بھی بد زبانی تے گستاخی ہے، نہیں سمجھے حضرات میں کڑی کڑی گل کرا ادھر ویکھے آجے، آخری گل سنو روایت بخاری دیئے، میرے آقا حضرات فرماندے نے رات نو دو آئے ملائکہ آن والے میں نو چڑھائی تے لے کے بڑا مشکل رستہ ہے، جتے چیخان دی آواز ہے، لوگ روندے نے بڑیاں عورتاں بہتیاں نے چیخوں پکار دی آواز ہے، میرے آقا فرماندے نے مختلف عذاب ہو رہے نے، ایک جگہ بدبو آ رہی ہے، عذاب ہو رہے ہیں، آقا پوچھتے نے جبرائیل اے کون لوگ نے، اے کون نے دسیا گیا زانی مرد زانی عورتاں جہنم دی ایک وادی جے دی اندر بدبو آ رہی ہے، او دی اندر عذاب ہے، کچھ عورتاں ننگیاں عورتاں جہنم اندر انہاں دیاں چھاتیاں نو ازدہات سپ کھاندے نے پہ، ازدہات بچھو تے سپ نوچ نوچ کے کھاندے نے انہاں دیاں چھاتیاں نو، پوچھیا کون نے، جواب آیا اپنی اولاد بیٹی یا پتر نو اے دودھ نہیں سن پلاندیاں، آندیاں ساجے دودھ بچیاں نو پلاوانگیاں ساڑی جوانی ختم ہو جائے گی، پرسنالٹی خراب ہو جائے گی، ایک کمزوری ہو جائے گی، حسن ختم ہو جائے گا، حسن دے ضائع ہون دا ڈر تو اولاد نو دودھ نہیں سن پلاندیاں، بچیاں نو نہیں دودھ پھیٹر پلاندیاں، ڈبے دا دودھ پلاندیاں، اپنا دودھ فقط اس واسطے اولاد نو نہیں سن پلاندیاں، حسن ضائع نہ ہو جائے، کمزور نہ ہو جائے، جوانی جلدی نہ تر جائے۔ آمینہ دے لال فرماندے نے انہاں دیاں چھاتیاں نو ازدہات سپ نوچ نوچ کے کھاندے نے، ایک روایت اندر ہوندا ہے آقا فرماندے نے معراج دی رات میں بیبیاں نو ویکھیاں ننگیاں بیبیاں انہاں دیاں زباناں تو لوہے دیاں جہنم دیاں کنڈیاں پائیاں گئیاں نے، انہاں نو جہنم اندر لٹکایا گیا، جسم دا وزن زبان تے زبان وچوں لوہے تے جہنم دی کنڈی ہے، پوچھیا جبرائیل کون بیبیاں، جواب آیا دنیا تے خاوند نال بدتمیزی کرن والیاں، زبان درازیاں کرن والیاں، ٹر ٹر کرن والیاں، دل دکھان والیاں، اے صبح شام جدو مزدوری تو آندا ہے آندیاں ایسی بدتمیزی اور بد دماغی اور ایسا عمل پیش کر دیاں نے خاوند نو پریشان کر دیندیاں، انہوں تنگ کرن والیاں، رسوا کرن والیاں، بد زبان عورتاں جہنم اندر کنڈی تو لٹکا کے جہنم دا بالن بڑھائیاں گئیاں۔ حضرات خاوند چلا گیا پیچھے ٹھیک ہو کے بیگی کھاندی پیندی آنڈی گوانڈی پورا محلہ ہنڈ دیئے، جدو خاوند دے ٹائم دا آن دا ٹائم ہو گیا انہیں تو پٹا متھے تے بنے جی میں بڑیاں تدور تے روٹیاں پکانا لکی ہو گیا، آج میرا بلڈ لو ہو گیا، اللہ جاندہ میں نو پتہ نہیں شوگر موگر ہو گئی ہے، تو خاوند بار جائے ٹھیک ہو کے بیٹھ گئی، خاوند کرے آیا شوگر دا بہانہ بلڈ پریشر میدا خراب ہو گیا، آج پتہ نہیں میرا ہاں جیا پھڑیا گیا، آج میرا دل پھڑیا گیا، وہ باہر جاندہ پریشان آندہ پریشان۔ حضرات انج دی بدتمیز بی بی، انج دی نافرمان غستاخ بی بی، حضرات اللہ پاک دی اندے تے ناراضگی ہے، فرشتیاں دی لعنت ہے، حوراں دی بد دعا ہے، اے آخرت نو نشان عبرت بن جائے
جائے گی۔ بیویو خاوند بہنوں خاوند دی تابعداری کرو، زمین تے خاوند راضی آسمان تے رب راضی۔ اللہ کرے رب العالمین عمل دی توفیق نصیب فرمائے۔